پوچھنا اور جڑی ماں دے بیڑے ہوندی ہے تے چائی چڑھ جاندی ہے انہوں پوچھنا اور جدیاں اکھاں دے سامنے ماں دی چار پائی چک کے دنیا لے گئی ہے ماں ہمیں اس لئی کر چو چلی گئی ہے اس بیٹی نو اس دن تو بعد ماں دا چہرہ تے آواز سنی نہیں ملی انہوں پوچھنا کہ ماں دی قدر کی ہویا کر دیئے اور سونے اوے انہاں نو پوچھیا کر حضرت سیدہ زہرا خاتون جنت حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا سیدہ فاطمہ دی رخصتی دا ویلا جان دیو اور جدو تیاں پہنا تے نکاح دا موقع ہوندا ہے نا اوے ادوں بیٹیاں نو ماواں دی بڑی لوڑ ہویا کر دیئے پاویں پوت ہوے تے پاویں بیٹی ہوے نا خوشی دا موقع ہوے تے بڑیاں ضرورتاں آیا کر دیا نے اللہ اللہ ادھر حضرت سیدہ خدی تے جنہاں بیٹیاں دی خوشی دے موقع تے ماں نہ ہوے باپ نہ ہوے انہاں دے سینیاں تے کلیجیاں نو پوچھیا کر کے خوشی کیویں لنگ دیئے عید دیاڑے کیویں گزر دینے اور شادی تے نکاح تے دیاڑے کیویں لنگ دینے کامیابیاں تے دیاڑے کیویں لنگ دینے اور سونیاں جاواں تے دیاڑے کیویں لنگ دینے ماں باپ تو بغیر انہاں نو پوچھیا کر جنہاں دی زندگی چوں ماں باپ دا سایہ ختم ہو گیا حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا رخصتی دا ٹائم حضور فرماندے نے فرمایا میری بیٹی فاطمہ نو تیار کرو رخصتی دا ویلا قریب ہے ادھر جناب والا رخصتی دا ویلا قریب ہے نبی پاک آئے نے فرمایا فاطمہ چلو پتر رخصتی دا ٹائم ہو گیا ہے ادھروں جناب والا حضرت سیدہ فاطمہ رخصت دیا نے پنگا جوانوں باپیوں بزرگوں رخصت دیا نے پنگا تے کسے نے آکھیا اور ساکیا کا ساجب سیدہ فاطمہ دی امی فاطمہ دی ماں ختیجہ زندہ ہوندی آج چار چڑھ جاندی میری بیٹی دا نکاح ہے ادھر جناب والا اینی گل کرم دی دیرے فاطمہ اور بیٹیاں کتے پر دیاں نہیں اس موقع دے ماما اور بیٹیاں نو پل پل یاد دو دیاں نے ماما اور دیاں نو پل پل یاد دو دینے اس موقع دے باپ اور پل پل یاد ستان دیئے ماں باپ دی اور جدوں اے من اور بیٹیاں لے تے کار چھٹ نہیں بڑے اوکھے ہوندے نے بیٹیاں لے رخصت ہونا بڑا اوکھا ہویا کر دے تے جے ماں بھی نہ ہوئے جے باپ نہ ہوئے تے معاملے کو جان اوکھے ہو جاندے نے اور نہیں بھلائے جاندے خوشیاں دے موقع دے ماں باپ نہیں بھلائے جاندے حضرت سیدہ فاطمہ اگے کنٹرول تے صبر کر کے بیٹھیاں سر اور جڑے ویلے آکھی ہے کہ آج کاش ختیجہ زندہ ہوندی تے کوہرام مچ گیا ہے کار دی اندر رولا دیا پہ گیا ہے حضرت فاطمہ دیاں آئی نکل آیا روئی جاندیاں نے پیاں روئی جاندیاں نے پیاں میرے محبوب محمد نے سینے نہ لایا آتی اکھوں بھی برش پیاں نے تے میرے آقا فرماتے نے فاطمہ پتر حوصلہ کر صبر کر میں تیرا ابو تیرے گولا فرمایا فاطمہ میں تینوں باپ والا پیار تے دیتا ہی دیتا ہے میں تینوں ماں والیاں محبتاں دین دی بھی کوشش کرتا رہا وا سیدہ فاطمہ رو کے آندیاں نے بابا باپ والا پیار تے دیتا نے پر ماں ہی ہویا کر دیاں نے ماں والا پیار ماں
دے علاوہ دوجا کوئی نہیں دے سکدا اور واقعی لوگو ماں والیاں محبت ماں دے علاوہ کوئی نہیں دے سکدا اللہ اللہ اور پوچھنا میری فاطمہ سیدہ زہرا دے کولو نبی پاک دی نور نظر کولو کہ ماں کی ہویا کر دیے باپ دا پیار کی ہویا کر دے اور دور کانو جانا میرے محمد کریم اج دنیا تے نہیں آئے تے باپ چلا گیا چھوٹی جی عمر ہے مقامی ابوائے ماں بیمار ہو گئی میرے محمد دی عمر چھوٹی جہی ہے مائی امن نال اور بڑا قابل ہے بچپن دی اندر جدو ماں بیمار ہو جان آخری بیلا دینا ابن جناب والا نبی پاک ماں دے کدی سجے کدی کھبے میں تیج کہا کرنا حضور کدی ماں دے سینے تے سر رکھ دے ہونگے کدی ماں چم دی ہوئے گی آمینہ دیا نے نیم میں ایمن میرے پتر محمد دا خیال کری جان دیا اور لئیے دے بس یو جوانو ماں بات تے آخری ویلا دینا انہوں کسے شہتیاں پرواہاں نہیں ہویا کر دیا انہوں کسے شہتی فکر نہیں ہوندی ایو فکر ہوندی ہے کہ معصوم بچیاں تے بچے نے انہاں دا کی بنے گا اور ماما نو اپنی تیاں دی فکر ہوندی ہے اور ماما نو اپنے پتران دا پرواہ ہویا کرتا ہے یہ تو جناب والا ہرواندیاں نے امی امن میرے پتر دا خیال کری تے آسمان وٹے نگاواں اللہ کو دعاواں کر دیا نے اللہ میرے پتر نو عزتاں بھی دے بھی تے عبادتاں بھی کری اور لوگوں ویلا لنگ دا گیا ہے ویلا گزر دا گیا ہے ایک ویلا پھروں بھی آیا ہے میرے پیغمبر صحابہ دے نال سفر کر دینے پہ قبرستان دے کولوں دی گزر ہویا ہے قبرستان جو لنگ دینے پہ تے نبی باغ ایک قبر ہے ایک قبر ہے قبر تے روک گئے تے میں لگ دے جویں حضور بڑے بے چین والا میرے نبی قریب ہے قبرستان جو گزر ہوئے تے قبر تے کھلو گئے نے بڑے بے چین لگ دینے پہ حضور کدی سجے جان دینے کدی آقا کھبے جان دینے کدی سرانے والے پاسے کدی پوانتا والے پاسے حضور بیوں دینے آدھے میں لگ دے جویں آقا بڑی بے چین نے حضور بڑی بے چین نے اتنا جناب والا آخر میرے پیغمبر نے دعا لئی ہاتھ چوک لینے میرے آقا دعا کرتے جا رہے آنکھاں چو آنسو آئی نکل دیا نے پہیاں رو رو کے میرے آقا دعاواں کر دینے پہ رو رو کے رحمان کو دعاواں پہ کر دینے اللہ لائٹنیاں لمبیاں دعاواں کی دیا تے میرے نبی تک دیوانہ کے ہویا ہے اور سا کیا ظہور ہے آج تک یہ نبی چھیڑ نہیں ویکھیا آج تک یہ نغم زدہ کسے دی قبر تے نہیں ویکھیا دوالو ایک کون ہے ایک دی قبر ہے جدی قبر تے نے بے چین ہو گئے ہو جدی قبر تے نے پریشان ہو گئے ہو تے میری آقا رو کے ورمان دینے او میرے دیوانیوں اے میری ماں آمینہ دی قبر ہے میری امی دی قبر ہے میری ماں دی قبر ہے میری ماں دی قبر ہے بچپن دی اندر جڑی میں نو چھاڑ کے جان تو ٹر گئی تے میرے پیغمبر دل دی اندر گلہ دی آئی جاندیاں حضور آندے ہونگے امی ایک دفعہ اٹھ کے ویکھتے سینا دعاواں کر دی گئی اللہ میرے پتر نو جانا دیوی اللہ میرے پتر نو عزتاں دیوی اللہ میرے لال دیا حفاظت کری امی ویکھتے سینا اللہ نے تیرے پتر نو دونا جہان دا امام بنا چھڑے ہے دونا جہان دا سردار بنا چھڑے ہے امی ایک بارا ویکھتے اور ماں ٹر جان پھر موقع نہیں ملتے اور ماں دی صورت نو بندہ ترس جاندہ ہے
باپ دی صورت نو بندہ ترس جاندا ہے اب بڑا عظیم سایہ ہی جوانا قدر کر اس سایہ دا قدر کر اس عظیم نعمت دا غور کر نظر آ دھیان کر ماما کو دعاواں دیا کر باپ دا ادب کریا کر